فرمایا فاذکرونی، میرا بندہ میں کو یاد کر، اذکرکم، فرمایا تو میں کو یاد کر، میں اللہ تے کو یاد کرے سا۔ بلکہ وہ حدیث سے اللہ فرمیندے جڑے ویلے بندہ کلے بیٹھے میں اللہ کو یاد کرے، میں کلا بیٹھے اپنی شان دے لائق اپنے بندے کو یاد کرے نا۔ تے ول فرمایا جڑے ویلے بندہ میرا کہیں جماعت دے وچ بیٹھے میں اللہ کو یاد کریں دے، اللہ فرمیندے میں فرشتیاں کو اپنے کول بلینا، فرشتے کو کول بلا تے میں اللہ اپنے ذکر کرنے والے بندے کو یاد کرے نا۔ اور دیکھو نا ایمان نال توجہ کرو، بندہ بھاوے بسترے وچ وڑیا پیا ہوئے، رضائی وچ، سردی وچ، کلے کمرے وچ تے کلا ستا پیا ہوئے تے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تسبیح پڑھی پے، اللہ اکبر الحمدللہ اللہ اکبر پڑھی پے، اتھوں اے بسترے سمتے تے وہم و گمان وچ نہیں، ایندا خیال ہے جو تسبیح پڑھدا پیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، مارکا توجہ کرو اے بندے دے وہم و گمان وچ نہیں، جو میں رب نال پیا گال کرے نا، بندہ تھی تے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر تسبیح دے دانے والے پاسے خیال ہے، لیکن رب دی ذات اٹھو اپنے بندے کو یاد کر دے، ابھی میرا بندہ دس کیا دیں اے اللہ یاد کریں دے بندے کو۔ توجہ کرو اللہ پاک جڑے ویلے کلا بندہ ہے اللہ کلے تھی تے اپنے بندے کو یاد کریں دے۔ ہن ذرا سبحان اللہ آکھو تے چس آوے سی ایمان نال، دیکھو بندہ تے کلا تھی سکدے، رب ہے ہی کلا تے بندیاں دے وچوں ارباں بندے مسلمان، ارباں دے وچوں لکھاں بندے ہوسن جڑے اللہ کو یاد کریں دے ہوسن، لکھاں کروڑاں بندے ہوسن جڑے اللہ کو یاد کریں دے، مگر رب کلا ہے بندے کروڑاں ہیں، جاگ دے پے وے ہوں اللہ دے جڑے ویلے کلا بندہ میرے کو یاد کرے، میں اللہ ان بندے کو کلا یاد کرے نا، سمجھ آتی پہ گل دی، رب کلا ہے بندے کروڑا ہیں تے تو نہیں تھی سکتا، بل عقل اس گال نہیں آتی جو بھائی رب کلا ہے تو ایڈو کروڑا ہیں، اللہ دے بندہ میرا تو میں کو یاد کر میں تے کو یاد کرے نا، تے ایک ویلے کروڑا بندے رب کو پہ یاد کرے نا، تے رب وال کروڑا کو کلا تو نہیں یاد کر سکتا، ذہن سوال ہے۔ میں ان کا جواب دیتے عرض پہ کرے نا، ایک حدیث پاک اللہ دی عظمت تو صدقے کچھ روایتاں دے وچ آئے کہ اللہ تعالیٰ ایو سمے فرشتے پیدا فرمائیں کہ جنہاں دے منہ دے وچ اللہ 70,000 زبان پیدا فرمائی ہے، یہ فرشتے اللہ ایو سمے بڑھائیں جنہاں دے ایک ایک منہ دے وچ کتنی 70,000 زبان ہے۔ ہن ذرا توجہ کرائے بھائی فرشتیاں دے وچ اتنا کمال ہے کہ 70,000 زبان ایک فرشتہ رکھ دے، تے رب دی شان جڑا انہاں فرشتیاں کو بناون والا ہے وہ رب بیک وقت اللہ اتو اگر کروڑا بندے یاد کریں تے اپنے رب دی یہ شان ہے کہ کروڑا کو اللہ یاد کر سکتے ایک کے وقت میں اندر، اور اللہ یاد کریں دے بندہ یاد کریں دے یاد سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ہے، یہ بندہ دے یاد کرنے، نماز یاد کرے سی پڑھ سی اور قرآن پڑھ سی یاد کرے سی، یہ ساری اللہ دی یاد دے طریقے قرآن دے خود رب العالمین نے ارشاد فرمایا اقیم الصلاۃ لذکری، اللہ دے میری نماز پڑھو، نماز کس واسطے پڑھو؟ فرمایا لذکری، میں کو یاد کرن واسطے نماز پڑھو۔ پتہ لگا جڑا نماز پڑھ دے اے بندہ ہی اللہ کو یاد پیا کریں دے، اللہ دا ذکر پیا کریں دے۔ اور قرآن ذرا توجہ کرو، چا قرآن رب العالمین نے فرمایا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون، اللہ دے ان ذکر کو ان قرآن کو اسائیں نازل کیتے اتے ان دی حفاظت اسا آپ کرنے ہیں۔ پتہ لگا قرآن بھی رب دی یاد ہے، نماز بھی رب دی یاد ہے، اے سبحان اللہ تے الحمدللہ بھی رب دی یاد ہے۔ تے جڑے ویلے بندہ اللہ کو یاد کریں دے ول اللہ ہوں ویلے اپنے بندے کو یاد کریں دے۔
ہوں توجہ کرو، میں حدیث عرض کرنا پہ تیجی حدیث پاک عرض پہ کرنا کہ بندہ جڑا ہے، ہوں دیکھو نا مسجد نبوی کعبہ شریف ایک ایک وقت لکھ لکھ تے دو دو لکھ تے چار چار لکھ بندہ نماز پڑھدا پے، ایویں ایک ہوئے نا ول جڑا ہے پاکستان دے وچ لکھاں مسجد ہیں، ایویں دنیا وچ لکھاں کروڑاں مسجد ہیں، انہاں دے 150 200 500 نمازی ہے، 1000 نمازی ہے، ہن یہ شمار نہیں تھی سکدا، ٹھیک ہے، میں مثال دینا پہ سمجھاون واسطے، اتنے بندے رب کو یاد کریں دے پین تے ہن حدیث سنو ذرا توجہ نال۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بندہ نماز پڑھن واسطے آندا ہے، نماز پڑھتا ہے، ات بندہ دے اللہ اکبر، او دو رکعت سنت ہوئے، نفل ہوئے، وتر ہوئے، واجب ہوئے، جیڑی شے پڑھدا پے، بندے نیت کیتی نماز دی تے آکھے سی اللہ اکبر، اور حدیث پاک وچ ہے اتو بندے اللہ اکبر کیتا ہے، اتو اللہ دی رحمت والی نظر نماز پڑھن والے بندے دے اوتے لگ ویندی ہے۔ ہن دیکھو تساں میں جڑی عرض کرن لگا پیا میں، جو کروڑاں ارباں بندے ایک وقت وچ نماز پڑھتے رب کو یاد کریں دے پین تے حدیث توجہ نال سنو، اتو بندہ نماز پڑھدا یاد ہے اللہ اکبر، اے بندہ کلا تھی تے رب کو یاد پہ کریں دے تے رب بھی کلا تھی تے اے ارباں کھرباں لوگ جڑے رب کو یاد پہ کریں دے، اللہ ہکو تھی تے ہکے وقت وچ ساری مخلوق کو یاد کریں دے، اور بندہ جناب آدھے اللہ اکبر سبحانک اللہم، اللہ دا ذکر کر دیتے سے شروع، اور اللہ جڑا اپنی رحمت علی نظر اپنے بندے نمازی دے اوتے لا دیتی ہے۔ ہن کتنی دیر تک حدیث پاک ہے جے تک اے بندہ نماز پڑھدا رہندے اللہ اپنی رحمت علی نظر نال نمازی بندے کو دیدا رہے ویندے۔ او کتنا خوش نصیب ہے بندہ کہ جڑا نماز پڑھے تے رب ہوں کو دیکھے، ہیں جڑا رب دی نگاہ چاہ بنے، او بندہ کتنے شان والا ہے، او دا مقام انشاءاللہ تساں سن سو، جویں میں اگر یاد ہوئے تو پچھلے جمعہ عرض کیتا ہا کہ حضرت داتا صاحب علیہ الرحمہ گنج بخش فیض عالم مظہر نور خدا، تو آپ پتہ ہے شعر حضرت معین الدین اجمیری پاک رحمت اللہ علیہ نے آپ دی عظمت شان وچ پڑھیا، اون وقت جڑے ویلے آتے چلا کٹیا نا حضرت خواجہ معین الدین اجمیری پاک چلا کٹ تے ونجن لگے نا تے فیض آپ دی طرف آپ کو جو ملیا نا تے والا آپ نے یہ شعر فارسی دے وچ پڑھیا، آپ نے فرمایا گنج بخش فیض عالم مظہر نور خدا، آکھن لگے اللہ دا دتا ہویا خزانہ ہے، تو داتا صاحب کو آدھے پہ اللہ دا دتا ہویا خزانہ ہے فیض عالم، راند لاہور چنتے معین الدین اجمیری پہ آدھے فیض عالم، اے داتا علی حجویری تو صرف لاہور آنے کو فیض نہیں لینا، تو پورے جہان کو فیض لینا ہے۔ اگو آخر مظہر نور خدا، فرما دیں جڑا اللہ دا نور ہے نا، وہ نور دا مظہر اے داتا صاحب اللہ تے کو بڑا چھوڑے۔ اگو آدن ناقصارا پیر کامل کاملارا رہنما، آدر اے سید علی حجویری داتا صاحب ناقصارا پیر کامل، جڑے ناقص نامکمل انہاں دا کامل پیر تو ہیں، تے جڑے کامل فمیں تو انہاں دا ہی رہبر تے رہنما ہے۔ اللہ اکبر جناب والا، میں پیارس کرے نامی کہ جڑے ویلے بندہ اللہ کو یاد کریں دے اللہ وہ بندے کو یاد کریں دے، اور بندہ جڑا ہے میں جی میں عرض کیتا ہے کہ اللہ کو یاد کرے، پچھلے جمعے میں عرض کیتا کہ سید علی حجویری یا دیگر اولیاء اللہ جڑے ولی دے دربار تے لگے ونجو ملتان شریف، شاہ رکن عالم لگے ونجو، حضور غوث بہاولک زکریہ ملتانی دے دربار تے لگے ونجو، حافظ جمال اللہ پاک دے دربار تے لگے ونجو، کیوں مار کا جان دے پے نا تے اپنے نیڑے دی گل ہے تے لگے ونجو، جڑے ویلے دربار کھلے پے او ویلے قرآن پڑھیندا پے ہر ویلے ہے، کھبے سجے ہر پاسو بندے باہر تے اللہ دا قرآن پڑھتے بیٹھے نے۔ ذرا جاگ تے سوال دا جواب لیوائے، میں کچھ دا عبادت کہندی ہے قرآن پڑھنا، اچھی اچھی بولو اللہ دی، تے قرآن گھاری باہر تے پڑھیں دے عبادت ہون دے کوئی نہ ہون دے،
تے غوث بہاول حق زکریا ملتانی تے حافظ جمال اللہ ملتانی تے شاہ رکن عالم دے دربار تے کیوں بیٹھے پڑھیں دے حالانکہ رشتہ داری نہیں، برادری نہیں، مسلم ولی دی محبت اتنی ہے. میں وہ حدیث پاک یاد آ گئی ہے، ایک دفعہ سبحان اللہ آخو میں عرض کرا آج دا باز ہی حدیث دے اتنے ختم کرے سوں. اج میں جڑی خطبے پڑھی وہ کھڑی ہے، بعد اگلے جمعے پڑھ سوں انشاءاللہ. توجہ کرو جناب، بندے دی محبت دیکھو. داتا صاحب اپنا رشتہ دار کہنی، بہاول حق زکریا ملتانی اپنا رشتہ دار کہنی، شاہ رکن عالم رشتہ دار برادری والا کہنی، حافظ جمال اللہ ملتانی بھی کہنی. لیکن جناب ونج تے قرآن پڑھتے ہیں، یقیناً دل وچ اعتقاد ہوندے کہ قرآن گھر ہی پڑھی دے، مگر جڑا اس ولی دے دربار وچ بیٹھ پڑھی دے ایندی چس بئی ہے، یعنی دل خوش تھی دے. پتہ لگا یہ حدیث دا، ہن سنو ترجمہ حدیث دا. نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑے ویلے بندہ اللہ دی ذات نال محبت کریں دے اون ویلے اللہ جبریل کو سد مریں دے. جبریل جی بے نیاز اللہ. فرمایا اٹھا جبریل. جبریل پہنچ گئے، حکم رب العالمین. فرمایا جبریلی میں کل میں اللہ پہ پیغام دینا کہ فلاں بندہ بہاول حق زکریا ملتانی شاہ رکن عالم تے حافظ جمال اللہ انہاں نال میں اللہ پیار کرے نا. جبریل تو انہاں نال پیار کر. جبریل دے یا اللہ میں پیار کر کے دے انہاں نال. وال اللہ فرمائے دے حدیث پہ عرض کرے نا، ایک قصہ کہانی نہیں. توجہ فرماؤ، رب العالمین فرمائے دے جبریل ہن ایویں کر ذمہ داری نال پیار کرے نا. اللہ فرمائے دے جبریل 7 آسماناں دے وچ چکر لا. جاگ دے پہ 7 آسماناں وچ 7 آسمان. میں ہن عرض کرن تو قاصر ہاں، جتنی وڈی اپنی زمین ہے نا، علامہ بیضاوی نے اپنی تفسیر وچ لکھے جو 160 گنا، کتنا 160 گنا زمین کنوں ایک آسمان وڈا ہے. زمین کنوں ایک آسمان 160 گنا وڈا ہے. یہ ایک آسمان نہیں 7 آسمان. فرمایا جبریل چکر لا. اللہ کیا کرا؟ فرمایا چکر ہی لا تے اعلان کرتے دس کہ رب العالمین فرمائیں دے کہ فلاں فلاں ولی ہے میرا، میں کو میرا پیار ہے، جبریل کو بھی پیار ہے، اتے میں جبریل اللہ دا پیغام پہ دینا اے آسماناں دے وچ رہن والے سارے فرشتے ہو، اللہ پیار دے جو تساں نہ ولیاں نال پیار کرو. اور وہ پیار دی دلیل ہے کہ جناب یہ پیار دی دلیل ہے. گھر قرآن پڑھنا عبادت ہے، مسجد پڑھنا عبادت ہے، لیکن ایمان نال جڑے ویلے اللہ دے ولی دے دربار تے بیٹھ پڑھیں دے ان دی لذت ہی بئی ہوندی ہے. این واسطے جو اللہ دے محبوب بندے دے کول بیٹھ پڑھدے پے ہونے. ہن وہ حدیث جڑی میں خطبے پڑھی ہے او دا موقع آ گیا. نبی علیہ السلام نے فرمایا اطلب الفضل عند الرحماء من امتی. فرمایا لوگوں جڑے میری امت دے وچ بڑے رحیم لوگ ہیں اے اولیاء اللہ، فرمایا انہاں دے کول ونجو تے میں اللہ دا فضل انہاں کنوں ونج تے گنو. پتہ لگا جڑے اللہ دے ولی ہیں اللہ اپنا فضل انہاں کو عطا کریں دے تے یہ اللہ دے ولی کو، اللہ دے بندیاں کو، ایمان والے کو اللہ دا فضل تے ان دی رحمت عطا فرمائیں. انشاءاللہ اگلی گفتگو اگلے جمعے دوتے اللہ پاک قبول فرماوے، ذریعہ نجات بناوے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سنت پڑھو.